وہابیوں غور نہ سنو، بریلوی دیوبندیوں تسی بھی سنو، فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس، علی موجود، حسن موجود، حسین موجود، چاچا عباس موجود، عقیل موجود، آل عقیل آل عباس موجود، لیکن کسی نے ابو بکر دی امامت تے اعتراض کیتا؟ اور جدو اینا نہیں کیتا تو کون اعتراض کرنا؟ اور بول دے نہیں تو کون اعتراض کرنا؟ علی نے اعتراض نہیں کیتا، اعتراض کرنا بھگدا سی، اور اعتراض کرنا ہی حسین سے نانے تے اعتراض کرنا، جنہ فرمایا مرو ابا بکر۔ اور امام بخاری اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے، میرے بخاری نے حدیث صحیح بخاری چ 27 مرتبہ دی، کنی مرتبہ؟ اور بابیو یاد کر لو کنی دفعہ؟ 27 مرتبہ مرو ابا بکر فلیصلی بالناس۔ ہائے ماں عائشہ تیری قبر تے اللہ کروڑا رحمتہ نازل فرمائے۔ اماں عائشہ نے اعتراض کیا، محبوب جی عمر نو کہہ دیو نماز پڑھائے، عمر نو کہہ دیو۔ ہائے ہائے آقا فرماندے نے عائشہ مرو ابا بکر فلیصلی۔ اماں عائشہ پھر فرماندیاں نے محبوب جی میرے ابو دا دل بڑا نرم ہے، عمر دا دل سخت ہے، وہ کو مسلح تے نہیں کھلوتے آ جانا، عمر نو کہو۔ آقا پھر فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس۔ پھر اماں عائشہ فرماندیاں نے عمر نو کہو۔ فرمایا عائشہ میں نہیں کہہ رہا یا اللہ، اللہ ڈائریکٹر اس تو انکار کر رہا ہے، میرے رب نو میرے مسلح تے صدیق تو علاوہ دوجا وارا ہی نہیں۔ اعتراض کرنا ہی تو ادھر اعتراض کر دے۔ علی نے اعتراض نہیں کیتا، اگر کیتا دنیا دی کوئی حدیث دکھاؤ، میں کوئی کچی روٹی پکی روٹی نہیں پڑھیا، کہتا ہوں وہی بات جسے سمجھتا ہوں حق، وہ ہرگز کے حلائل کو کبھی کہہ نہ سکا کم۔ آؤ میدان چاہو، دلائل دی دنیا چ بات کرو، گالیاں چ نہیں، لیکن تو گالیاں بھی دیں گا، اسی کہاں گے کتنے شیریں ہیں تیرے لب کے رقیب، وہ گالیاں سن کے بھی بے مزہ نہ ہوا۔ تیریاں گالیاں تینوں مبارک، قرآن منو مبارک، نبی دا فرمان منو مبارک۔ اگر اعتراض کیتا ہے لے آؤ۔ ہن میں ایک سنن نبی داؤد دی روایت لگا سنا، حدیث نمبر 4660 اور 61، کتاب السنہ، حدیث بھی سکے بن، دنیا دا کوئی ذاکر اس حدیث نو ضعیف کر دے، پوری زندگی محمد دے منبر تے چلنا ہی چھڑ دیا۔ آؤ نبی علیہ السلام بیمار ہو، نماز دا ٹائم ہویا، آقا علیہ السلام فرماندے نے، بلال اندر نے محبوب جی نماز الصلاۃ، ہائے فرمایا بلال کسے نو کہہ دیو نماز پڑھائے۔ بلال اندر نے میں پوری مسجد نبوی چ نظر ماری، صدیق نظر نہ آئے، میں حضرت عمر نو پھڑ کے مسلح میں جی تسی نماز پڑھا۔ حضرت عمر دا طبی طور تے آواز اچھا سی، عام ہی بول دے سننا تو لگدا ہی جویں کنی اونچی بولن دے تے طاقتور کنے۔ علامہ سلیبی نے اپنی کتاب چ لکھیا ہے حضرت عمر نے اپنے پیر تھلے چمڑا رکھیا، 7 بندیاں نو کہا چمڑا کھچو، چمڑا ٹوٹ گیا، عمر دے پیر تھلیوں نہیں نکلیا۔ ایویں نبی نے مانگ کے نہیں سی لیا، ایویں نبی نے مانگ کے نہیں لیا۔ آخر کو بندہ رب کو چیز مانگدا تے کوئی چنگی چیز ہی مانگدا۔ من عمر نو عمر دراز ہوئی، شالا روے عمر دا دردی، میں تے ویکھیے عمر دے در تے لکھاں دی عمر سمر دی۔ عمر دی شان پوچھنیاں حسین کو لو پوچھ، جدے گھر تھی ہے حیدر دی، حیران ہے یوسف مسروری بنا عمر دے تیری کیویں پئی عمر گزر دی۔ حضرت عمر مسلح کھلوتے اللہ اکبر، حجرے چ آواز جاندی ہے، میرے پیغمبر دا چہرہ سرخ ہو جاندہ ہے غصے نہ، آپ اٹھ دے نے تے جیڑی پتی مسجد نبوی جو کھل دی ہے او دینا میرے نبی نے اپنا منہ لگایا، فرماندے نے لا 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 نہیں نہیں اینا صدیق، اینا صدیق،
کوئی جواب نہیں ہوتا. نماز ہو رہی ہے, نماز مکمل ہوئی. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے آئے. فرمایا ابو بکر نو صحابہ نے دسیا سارا واقعہ. ابو بکر حجرہ عائشہ جاندے نے. آقا فرماندے نے ابو بکر کتھے گئے سو؟ سونیا مدینے تو باہر گیا سان کو صلح کرانی سی, لیٹ ہو گئی, نماز پڑھی ہے کہ نہیں؟ اللہ رسول نماز نہیں پڑھی. فرمایا صحابہ نو کٹھا کر لو, نماز دوبارہ پڑھا دے. صحابہ نو او بولو, صحابہ نو کٹھا کر دیو, نماز دوبارہ پڑھا دیو. سونے نماز تے ہو چکی ہے, عمر نے پڑھا دیتی ہے. فرمایا صدیق منو بھی پتا ہے عمر نے پڑھا دیتی ہے, پر تو دوبارہ پڑھا, تیری فرضی ہو جائے گی, یہ نہ دی نفلی ہو جائے گی. کیوں؟ آن والی امت نو دسنا چاہنا میرے تو بعد میرے مسلح دا وارث میرا صدیق ہے. اچھی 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 آئیے ذرا غور کیجئے ابو بکر کون ہے. میں دریچہ ہی پورا کھول دیا. میں تے 2 جمعے صدیق اکبر دی عظمت تے پڑھائے نے. میں کہنا علی نے منیا ابو بکر نو, تو کیوں نہیں مندا؟ عمر نو منیا. اگر علی نے منیا نہیں تے 2.5 سال ابو بکر دی خلافت رہی, 10 سال حضرت عمر دی رہی, 12 سال حضرت عثمان دی رہی, یہ 24.5 سال علی نے نمازاں کتے پڑھی ہیں. وہ ایتھے ایک مسیح چ بابا ناراض ہوئے نا کاری نا, کہیں کاری نو مسلے دے نہیں کھلون دے, بابے نو راضی کر. وہ بول دے پاویں بابے کو گھر نو بھی تنگ ہونا. ہاں جی بھائی نہیں ایویں ہی ہے نا. اسی آنا قاری صاحب مولوی نو پہلو راضی کرو پھر مسلے. 24.5 سال علی نے نمازاں کتے پڑھی. اگر ناراضگی سی حضرت ابو بکر دے دور چ حضرت علی چیف جسٹس رہے, حضرت عمر دے دور چ چیف جسٹس رہے, 12 سال تک حضرت عثمان دے دور چ بھی چیف جسٹس رہے. اور چیف جسٹس دا مقام تھوڑا ہے. چیف جسٹس نے لوکاں نو وعد نو پھڑیا, بول دے نہیں. لیکن علی نے اعتراض کیتا, ہائے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی میت پئی ہے, حضرت عبداللہ بن مسعود فرماندے نے میں کھڑا تے میرے کندھے تے پچھوں ایک بندے نے آگے ہاتھ رکھیا تے میں مڑ کے ویکھیا تے حضرت علی نے رضی اللہ تعالیٰ عنہ. آندے نے عبداللہ میں پوری زندگی نبی دی زبان دا تقیہ کلام سی, میں تے ابو بکر عمر فلاں جگہ تے گئے, میں تے ابو بکر عمر اتھے گئے, میں تے ابو بکر عمر ادھر گئے, میں تے ابو بکر عمر فلاں جگہ تے گئے. پوری زندگی تقیہ کلام. ایک دن جگہ دے پیر مسجد نبوی چ داخل ہو رہے نے, کھبے عمر نے سجے ابو بکر نے. آقا علیہ السلام فرماندے نے ہاکذا نبعث یوم القیامہ, او میرے صحابیو سن لو قیامت دے دن قبراں چوں وی ایویں ہی اٹھائے جاواں گے. علی دا عقیدہ نوٹ کرو, علی دا. اور 11 کتب دا حوالہ, 11 کتب شیعہ لکھ کے دیتا ہے, لکھ کے. حضرت علامہ شہید رحمت اللہ علیہ نے کتاب لکھی ہے شیعہ و اہل بیت, لکھ کے دیتا ہے حوالہ 11 کتب. حضرت علی قید رضی اللہ تعالی 9 بیویاں 18 لڑکے. حضرت فاطمہ دنیا تو فوت ہونے لگی. فاطمہ تیرے ورگی سلیقہ اشعار عورت نہیں ملے گی, تیرے کردار دی. فاطمہ دیا نے ہاں ایک عورت ہے, میں 10 دنیا میرے تو بعد نکاح ہو دینا کرے. کون؟ امامہ. امامہ کون ہے؟ حضرت زینب کی بیٹی رضی اللہ تعالیٰ, نبی دی سب تو بڑی بیٹی ہوتی بیٹی, یہ بھی نبی دی نواسی. جدو بدر فتح ہویا مال غنیمت مسجد نبوی چاہے, نبی علیہ السلام مال غنیمت تقسیم کر رہے ہیں, نبی دی گود ایک لڑکی کھیڑ رہی سی, ہوئے امامہ سی. امامہ دے بھائی سن حضرت علی نبی دا نواسا, جن نے کعبۃ اللہ دے بت نبی دے کندھیاں تے چڑھ کے اتارے سارے. یہ نبی دا نواسا ہے.
ہائے ہائے فرمایا تو ہاں نکاح کرنا ہے تو امامہ نہ کریا میں پوری کائنات دے شیعہ نو ایک گل کہنا اگر نبی دی بیٹی ایک سی تے امامہ کون سی ویسے میں جمعہ پڑھایا شیعہ کتب چو حوالے دے کے نبی دیاں بیٹیاں 4 نے کتاباں چ لکھیا ہے امامہ نے شادی کی تھی اس تو بعد پھر شادیاں حضرت علی نے کی تھی بیٹا پیدا ہویا علی نے نام رکھیا محمد آقا دے نام تے دوسرا بیٹا پیدا ہویا آئے حسن دوڑے دوڑے آئے ابا جی نام فرمایا محمد تو بعد زمین دی دھرتی تے اگر عظمت دا مالک ہے ابو بکر ہی ہے اور جڑے دشمن ہون انہاں دے نام اپنے بچیاں دے نام تے نہیں رکھی اگر دشمنی سی پھر نام کیوں رکھے اگر اختلاف سی نام کیوں رکھے تیجا بیٹا پیدا ہے نام رکھیا عمر چوتھا بیٹا پیدا ہے نام رکھیا عثمان پنجواں بیٹا پیدا ہے نام رکھیا عباس چاچا دے نام ایک پوچھنا لے پوچھیا علی چاچا باچ اپنے باچ بگانے پہلے حضرت علی نے کہا جنہاں نو رب نے اگے کیتا ہوئے علی انہاں نو کیویں پیچھے کر سکتا ہے جنہاں نو رب نے اگے حسن دی شادی ہوئی بیٹا پیدا ہویا ابا جی نام فرمایا ابو بکر ابا جی بھائی دا نام ہی ابو بکر پوتے دا نام ہی ابو بکر ہاں دوسرا بیٹا فرمایا عمر تیسرا عثمان حسین کی شادی ہوئی بیٹا پیدا ہویا ابا جی نام فرمایا ابو بکر حضرت حسین آندے نے ابا جی بیٹے دا نام ہی ابو بکر پتیجے دا نام ہی ابو بکر بھائی دا نام ہی ابو بکر علی نے جڑا جواب دیتا خدا دی قسمیں انہیں میرے سینے نو چیر کے رکھ دیتا علی آندے نے بیٹے حسین علی چاندہ جس گھر چ علی داخل ہوئے کہ ابو بکر کھیلتا نظر آئے وہ کائنات لیا ہوتے صحیح اور کربلا دے شہداء دا ذکر کر دے ہو ابو بکر و عمر دا ذکر کیوں نہیں کر دے تیریاں اپنیاں کتاباں چ لکھیا ہے سب تو پہلے جن نے کربلا کے اندر جامع شہادت نوش کیتا وہ ابو بکر بن علی سی دوجے نمبر تے عمر بن علی عثمان بن علی چوتھے نمبر تے ابو بکر بن حسن عمر بن حسن عثمان بن حسن ستویں نمبر تے ابو بکر بن حسین عمر بن حسین عثمان بن حسین اوہ کربلا دے شہداء دا ذکر کرنا ہے ابو بکر و عمر دا ذکر کیوں نہیں کرتا کیوں نہیں کرتا میرے بھائیو پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین اللہ رحماء بینہم تراہم رکا آخری بات سن لو میں سیال پور تو بھی تقریر کر گیا روز دو جلسے تھک بھی جانا آخری بات پیغمبر دے صحابہ دے اتے تنقیس نہیں کرنی سب صحابہ اچھی بولو سب صحابہ سارے صحابہ جنتی حدیبیہ جدو مکہ فتح ہویا نا نبی علیہ السلام نے مسجد نبوی دے اندر نا ایک شورا دا اجلاس کیتا تے نبی دے ایک صحابی نے شورا دی ساری کاروائی لکھ کے نا ایک بی بی نو دیتی ہو دا نا سارا سی وہ مدینیوں باہر نکلی آسمان تو جبریل آ گئے سونے آؤ بی بی تھوڑی جسوسی دا رکھا لے کے جان دی ہن جسوسی کیڑا بڑا جرم ہے کیوں بھائی نہیں بہت بڑا جرم ہے بی بی پہنچی روضہ خاک تے جبریل نے دسیا حضرت علی حضرت زبیر حضرت ابو مرصد حضرت ابو مرصد غنوی حضرت زبیر حضرت اسود حضرت علی 4 صحابہ بھیجیا روضہ خاک جگہ دے پہنچے بی بی نو اتھے ہی پایا کہنے لگے بی بی تیرے کو رکا ہے جسوسی دا دے دے تو بی بی آگئی میرے کو کوئی نہیں سامان لیا پھولیا نہ نکلیا حضرت ابو مرصد آندے نے علی جی یہ دے کو رکا کوئی نہیں فرمایا ابو مرصد یہ بی بی جھوٹی ہو سکتی ہے جنہیں سانو مدینے ہو بھیجے وہ جھوٹا نہیں ہو سکتا ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن اوے ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دا نہیں
وہ دل نبی دے نظارے کولوں رج دئی نہیں آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لے آ فلک سج دئی نہیں بی بی رکا دے دے حضرت علی آدھے میں تیرے کپڑے اتار دیا وہ کہنے لگی منہ پرانو کرو صحابہ نے منہ پرانو نے سیر دیا میڈیاں جو رکا کٹ کے دیتا رکا لے کے مدینے آئے بڑے آگیا دیکھیا نبی دا ایک بدر دی بدری صحابی ہے حاتب بن ابی بلتا رضی اللہ تعالی انہاں نے رکا لکھیا ہے جدو رکا پڑھ کے سنایا جاندہ ہے مسجد نبوی دے اندر کوہرام مچ جاندہ ہے کوئی صحابی آندہ ہے حاتب جڑا ہے وہ منافق ہو گیا ہے کوئی صحابہ آندہ نے مرتد ہو گیا ہے اسی دوران حضرت حاتب بن ابی بلتا اٹھ پہندے نے آندے نے محبوب جی کوئی فیصلہ صادر کرن تو پہلے میری گل سن لو نہ میں منافق ہویا نہ میں مرتد ہویا میرے بیوی بچے مکے دے اندر نے رشتہ دار مکے جنے تے میں کیا کدے میرے بیوی بچیاں نو مکے دے کافر مار نہ دین میں اپنے بچے بچان واسطے انہاں دی محبت غالب آ گئی ہے تے میں رکا لے کے لے بیٹھا ہاں اور کوئی گل نہیں حضرت عمر کہندے نے محبوب جی اے دی کوئی گل نہ سنو اشارہ ابرو ہوئے دی گردن ہوئے عمر دی تلوار ہوئے آقا فرماندے نے عمر ایڈیاں اونچیاں گلاں نہ کر حاتب جڑا بدری آدمی ہے تے بدریاں نو رب نے آسمان تو چاند کے تھلے کیا سی اے مالو بما شئتم قد غفرت لکم اوے بدریو آج تو بعد تسی جویں دے مرضی عمل کرو میں تھانوں قیامت تک معاف کر چھڑے آئے وہ بول دے نہیں تے نالے چنگی ماڑی سجنا کولوں نگیاں گلاں تو یاریاں نہ چھڑیا کرو وہ بول دے نہیں چنگی ماڑی سجنا کولوں کئی واری ہو جاندی یار یاران دے گلے نہیں کر دے اصل پریت جنان دی یمن جو ایک بی بی نو گرفتار کر کے آندہ ہے حضرت علی نے رضی اللہ تعالیٰ عنہ تے میرے نبی دے سامنے لے آندی جاندی ہے کون ہے حاتم تائی دی بیٹی ہے عدی دی پہن ہے جدو لے آندہ گیا ہے دا سر ننگا ہے تے جگہ دے پیرنے دے سر تے اپنی کمبل پاک مزمل چادر دے دیتی ہے صحابہ نے محبوب جی ہے تے عیسائی دی بیٹی ہے تے تو ہاں سر تے پاک چادر رکھ دیتی فرمایا محمد دی عدالت سے عیسائی دی بیٹی ہو یہودی دی ہو سارے دی عزتہ برابر ہی ادھا خیمہ مسجد نبی چ لگا بلال دی اذان سنی نبی دا قرآن سنیا کلمہ پڑھ کے مسلمان ہو آندھی ہے منو اللہ رسول میرے بھائی دی کو دے پچاؤ نے شام دے جنگل جو ڈیرے لائے نے آقا فرماندے نے ادھر کافلہ آئے گا ادھر فرمایا نا جیڑے صحابہ نے یمن چو آندہ ہے شام سے چھڑ گئے ہوں گے سمانے سفر بنیا شام سے جنگل دے قریب پہنچے تے دوروں عدیوے آندہ ہے تے میری ماں جمی پہن صفا ہے دوروں وے کے ہوندہ پہن نو اتار دے سینے نہ لاندہ ہے لاہوریو گل سن والی ہے آندہ پہنا باقی گلہ باچ کرانگے اینے دن مدینے رہ کے آئی ہیں پر منو دس تیریاں عزتاں بھی بچیاں نے کہ نہیں ایڈے ایڈے جوانا نہ جنگلہ چو سفر کر کے آئی ہیں تیریاں عزتاں دا کی آل ہے تے عدیدی پین حاتم تائی دی بیٹی کی آندھی ہے لکھا من سونا ہوئے لے کے لے جو آقا نہیں ہوندہ آندھی ہے ویرا او عزتاں تے منو تیرے کر دی چار دیواری چ نہیں ملیاں جیڑیاں عزتاں محمد دیاں جتیاں چو پا کے آئی ہیں او حیاتے میں تیریاں اکھاں جنی ویکیا جرا حیا محمد دے یاراں دیاں اکھاں جنی ویکیا تے نال کی آندھی ہے سنوے ویرا بدر منیرا سنوے ویرا اے جیڑے وانگ فقیران نال میرے نی آئے پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے بوریاں دیاں لگ چادراں ولیاں تے ڈبا نو دے کے اڑنگے ادھی پنی تک چادراں لٹکن تے گٹے دسن پہ ننگے ادھر میرے والے ویکھو بیڑے آندے تھا کنڈے ٹونگے ہاتھ وچ پکڑے آسے ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے
نہیں ویندے آسے پاسے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں اوے چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں ادھر میرے وال ویکھو متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل منہ ذکر خدا دا بولن نہ اکڑ نہ رجل یہ لے گے سی منو لے آئے نی منو اے ایڈے نی بولے بالے آنکھ چا اینا نیوں تکیا اے ایڈے نی کرما والے بے ویرا تو کی اینا دیاں صفتاں سننا ویکھ اینا دا چالا ویکھن والا ہی ایکو پیر اینا دا جدا نام محمد آلہ الحمدللہ رب العالمین ولاکم التقین والصلاة والسلام علیہ وآلہ وسلم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ایک بھائی دی شادی دی دعا کرو اللہ شادی کر دے بھی کر دے ایک بھائی واسے دعا کرو کر دی اللہ انہوں کر دے دے کچھ احباب نے اس کانفرنس واسے جنہ ساتھیاں نے تعاون کیتا اللہ انہوں دے رزق مال و جان چلا برکات نازل فرما اس طرح ہی اپنی سیٹاں دے ڈسپلن نہ بیٹھنا اس طرح ہی تو ہاں اپنی سیٹاں دے بہنا ہے تے کھانا تقسیم ہوئے گا کھانا لے کے پھر تو ہاں جانا ہے کھا کے پھر جانا ہے لے جو نال ہے بھائی